ولیاں دا ولی پیراں دا پیر علی حیدی آپ دا شگرد آپ دا مرید آپ دا خلیفہ فرمایا چل عرض کی دی سونا کتھے فرمایا خواجہ معروف کرخی رحمت اللہ تعالی دے مزار دے جانا ہے شیخ بھی ٹرے مرید بھی ٹریا پیر بھی ٹریا مرید بھی ٹریا پیر بھی ٹریا خلیفہ بھی ٹریا جا کے سلام پیش کیتا حضرت خواجہ معروف کرخی رحمت اللہ تعالی میں جنہ نتیجہ پیش کرنا چاہنا جدو دوبارہ آگے حاضری دیتی حضرت خواجہ معروف کرخی رحمت اللہ تعالی اپنے مزار دے وچوں اپنے مزار دے وچوں اپنے قبر دے وچوں کو حوالہ مانگنا چاہے تو میرے رابطہ کر سکتا ہے مولوی صاحب بابا جی خاتم حسین رضوی رحمت اللہ تعالی اتنا بڑا دعویٰ 2020 صدی 2020 کے اندر اتنا بڑا دعویٰ کر کے چلے گئے نجارت نہ کہنے جنالا جواب دیں گے میں کہتے میں حضرت خواجہ معروف کرخی رحمت اللہ تعالی نے یار میارے پیر کو جواب دیتا ہے ایسے نہیں بابا خادم رضوی اپنے جنالا شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ نے سرکار دی بیٹی طاقت نال رب دے اذن نال 50 سال بعد جڑا جائے گا او دے نعرے دا جواب بابا اپنے مزار وچوں دیندا ہی نظر آئے گا کتھوں جواب دے رہے بولو تے صحیح دلیل ما ہو جاتی اگر شیخ سلام کرتا ہے تو معروف کرخی رحمت اللہ تعالیٰ اپنے مزار تو جواب دیتا کی دیتا جواب دیتا تو میں کہا اودوں دے جواب ہے جو فرق نہیں شرک نہیں بدت نہیں کہ میں بابا ساڑھا ہون دے دے گا تو انہوں بھی شرک نہیں ثابت کر دے یہ بھی ساڑھی این توحید ہے کیے این توحید ہے میں کہا اندر جندہ گل کر جاؤں میں کہا جی حضرت عیسیٰ علیہ السلام نے میرے نالے دے مطابق صرف 4 مردہ زندے کی تھے کنے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نے موج دی عطا فرمائے مالک سونے نے تو مردے کنے بولو تو صحیح 4 تے 4 وچوں ایک او بھی سی جڑا حضرت عیسیٰ علیہ السلام دا یار ہی یار نے تو بندہ ہر بندہ مل رہا ہے یار نو ہر بندے مل رہا ہے 4 وچوں ایک آبدہ یار سی میں کیا اس ویلے دے حضرت عیسیٰ دے منن آلے اور آج بھی جڑے عیسائی نے کسی نے 3 خداواں دا دعویٰ کیتا کہ 3 خدا نے تے کسی نے دعویٰ کیتا کہ حضرت عیسیٰ علیہ السلام نعوذ باللہ من ذالک رب دے بیٹے نے میں کیا 4 مردے زندہ کیتے تے لوگاں دے ذہن خراب ہو گئے میں کیا اسی نبی دے غلاماں توجہ رکھے آجے اسی نبی دے غلاماں ساڑھے نبی نے بھی مردہ زندے فرمائے نے لیکن اسی نبی نو نبی منیا خدا نہیں میں کہ نبی اپنی شان دے اپنی اعلیٰ مقام دے دور آیا 470 ہجری دا کہ دور آیا حضرت پیرہ نے پیر دا تو سائیہ نے دعویٰ کیتا نا ساڑھا نبی آلائے آپ نے گھٹوں پڑے انہاں کہا چال قبرستان ویچے میں کہا نبی نہیں نبی دا غلام ہے تا زندہ مردہ کیتا بولو مردہ کیتا زندہ ولی نو نبی نے کیا خدا دیا بندہ ہے خدا نبی نو خدا کے میں ماننے نا خدا خدا ہوتا ہے نبی نبی ہوتا ہے ولی ولی ہوتا ہے میں کہا ساڑھے بابا جی ولی نہیں بولو تو صحیح میں کہا ایک بندہ فنا فی اللہ ایک بندہ فنا فی شیخ ایک بندہ فنا فی رسول تاریخ دیا کتاباں فقہ دیا کتاباں
علم دیاں کتاباں کھنگال کے ویکھو، حدیث دیاں کتاباں تفسیرات وضاحت اندر ویکھو، فنا فی اللہ بھی بڑے توجہ نہیں کی اچھی دے بولو سبحان اللہ، فنا فی اللہ بھی بڑے تے فنا فی الشیخ بھی بڑے، پر اے جڑے تو انو کاٹ ملن گے جڑا لقب اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی طرفوں قوم دی زبان تے چل گیا ہے، فنا فی الرسول دا لقب قبلہ امیر المجاہدین نو عطا ہو گیا ہے۔ فنا فی الرسول دا بڑا مقام ہے، بہت بڑا مقام ہے۔ عزیزان گرامی قدر آقا انعامدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں، یہ مقام انج نہیں جے لب دے، اپنے آپ نو مار کے لب دے، اپنے آپ نو بولو بولو اپنے آپ نو مار کے لب دے۔ عزیزان گرامی قدر توجہ فرما جے میرا تے تیرا عقیدہ کی ہے، میرا تے تیرا عقیدہ کی ہے، عاشق والا محبت والے دا پیار کرنے والے دا عقیدہ کی ہے، فرمایا ایک ایک حرف اس سجن دے نام دا سانو جس دعوان قرآن سورت یار جی تک دیا رہنا سب عملہ دی جانے، سورت یار جی تک دیا رہنا سب عملہ آقا انعامدار صلی اللہ علیہ وسلم نو مسلم نواں نواں کلمہ پڑھیا تے سفر کیتا مدینہ شریف دا، کس دا؟ مدینہ شریف دا، تے یاد رکھیا جی شریکہ ہر دور وچ پیڑا ہی ہے، شریکہ ہر دور وچ پاویں وہ پنیتا ہوئے تو پاویں کس میں نظر بھی ہوئے، تو مائی نے آقا علیہ الصلوۃ والسلام کا کلمہ پڑھیا، کلمہ پڑھنے تو بعد ایک بچہ ہے نوجوان ہے، اجے بلوغت کی حالت تک نہیں پہنچے، سفر کردیا عرض کر دیے بیٹا کافی دیر ہو گئی ہے، چالنا سونے کا دیدار نہ کر آئیے، سونے کا دیدار نہ کر آئیے، عرض کرتا اماں چال ایک پوچھنے والی گل ہے، نالے دیدار کریں گے نالے سونے کا شہر ویکھاں گے، موجہ ہوندیاں پنڈا تاواں جڑا بندہ جاندا ہے پرانے دور دیاں گلاں ہن بھی یہ حساب ہے، اجے کڑا کوئی ایڈا جدید پنڈا چ بڑا فرق ہے جی تاڑے اماں جی چلو چلیے، سفر شروع ہو گیا، تو وہ جی مائی سی نا وہ دا شریکہ وہ دے آن وہ دے گوان وہ دے خاندان جتھے بیائی دی گئی سارے دے سارے آقا علیہ الصلوۃ والسلام دے دشمن، دین مصطفیٰ دے دشمن، ایک اس خاندان چوں اس پنڈ چوں ایک کوئی مائی جن حضور دا کلمہ پڑھیا تے ہر طرف تانے ویکھ لاں گے تو جڑا نواں دین قبول کیتا نا ویکھ لاں گے تینوں کی ملدا ہے، آ ویکھیں تیرے تے مصیبتاں ہونیاں نہیں، تینوں بڑیاں تکلیفاں ہونیاں نہیں، اج میں لبے کالے لوکی نہیں مولوی دوسرے تانے دندے کی کھٹیا جے جیلاں ویکھ لئیاں، میں کہا سونیا تینوں پھول نظر آندے نے، سانوں یہ لوہے دیاں کڑیاں بھی پھول ہی نظر آندے نے، یہ لوہے دیاں کڑیاں بھی سانوں کی نظر آندیاں نے، پھول ہی ہوندی ہے، چومیا کہ نہیں لوکاں چومیا پہ بولو تو صحیح، جڑے گئے نے انہاں دی گل ہے،
اللہ تو ہمیں اتھے ہی رکھے ساڑھے واسطے دعا کی تھے تسی اتھے ہی رکھو تو جگہ ہے کیونکہ وہ جگہ ہی ایسی ہے بڑے بڑے جنے جا کے جناب تینج خط لکھے ہمارا کوئی تعلق نہیں ہے لبئی کے ساتھ ہمارا کوئی تعلق نہیں ہے تو جدو ساڑھے جنیاں کو گئے نا برانچ آلے تو جناب فیض جناب سپیشل فورس لے کے دو تمہارا تعلق ہے تو ہمارے جنے نوجوانوں نے ایسے جواب نہیں دیا ہمارا تعلق نہیں سینہ تان کے گھر بھی تھی انہاں کا خدا دا شکر ہے وہ سادہ تعلق لبیک والے دے نال ہے خدا دا شکر ہے سادہ تعلق دے نال ہے بولو بولو کدے نال ہے تسی بچے لگدے ہو یہ تعلق نہیں ہے ایک نواں نعرہ بابے دا نہیں یہ شروع دن تو لے کے قیامت تک نہیں قیامت تو بعد بھی بچے گا بابا جی نے گل نہیں کی تھی حشر کو ہوگا یہ معلوم جیتا کون حشر کو ہوگا یہ معلوم جیتا کون قیامت تک ہوئے نا تک پھر جملہ ہی نہیں بنتا باغ بھائی جملہ نہیں بنتا یہ قیامت تو بعد بھی ہے نا پھر چاہ سمجھیے حشر کو ہوگا یہ معلوم ہے کہ بلا کہ قیامت تک ہوئے تو پھر جملے دی چاس نہیں ہوندی تو مکمل بھی نہیں ہوتا پتہ تے چلنا ہی بعد وچے آج انہاں باریاں نا نکیاں نکیاں باریاں رب نے دتیاں اے میٹن دی دیر ہے ایتھوں نوری روح نکلن دی دیر ہے لگ پتہ جانا ہے کڑیاں پاؤن والے سچے سن یا ہسن والے سچے سن انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن جس طرح مالک دی رضا ہے تے بابا جی فرماندے نے نا فرماندے نے کہ جدوں جیل وچ لے کے چل گئے نا مینوں تے ٹھنڈیاں راتاں فرمایا ڈنگراں دے بھی وہ بستر نہیں دتا جاندا کمبل نہیں دتا جاندا جڑا مینوں دتا ہے تے دیواراں چوں بھی پانی جناب سمدا ہوے تے مزدور آدمی ہوے تے نہ تھلے بستر نہ اوتے بستر فرمایا میں تے 24 گھنٹے بہ نہیں سکدا زمین اتے نہیں بہ سکدا فرمایا مینوں صرف اذیت اور تکلیف دین واسطے کہ اے بابے نوں تنگ کرو ٹھنڈ وچ میں کہے بابے تو پہلے بابے نیازی نوں عبدالستار خان نیازی نوں تحریک ختم نبوت دے کیس اندر جدوں جیل خانے بھیجا گیا تو فرمایا برف دے بلاگ تے رکھ کے بلاگ نوں بند کر کے لوکاں پوچھیا نیازی اے نعرہ ختم نبوت دا چھڈنا کہ نہیں چھڈنا تے بابا نیازی آکھدا ہے او جان جاندی ہے تے جاندی رہے ختم نبوت دا نعرہ نہیں جا سکدا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہمارا تعلق کوئی نہیں بابا جی اکثر فرماندے ہوئے تواڈے گھراں چ یا تواڈے دروازے تے پولیس آئے نا آکھے نا تواڈا تعلق لبیک نال ہے تے خدا دے بندے شکر ادا کریا کرو تواڈے دروازے تے تواڈے مدرسے تواڈی مسجد تو او پولیس آئی جڑا تانوں پوچھدی ہے تواڈا تعلق لبیک نال ہے سبحان اللہ تے بندہ باہر نکل گیا کہ چول دیا پترا ہو رہا سی چور پوچھن کی ہے اس تو وڈی کیڑی گل ہے اسی کو ڈاکا ماریا اسی کو ککڑی دے انڈے چکے نے نا ساڈا اگر یہ جرم ہے نا کہ تاجدار ختم نبوت لگانے والا نعرہ جیل جائے گا وہ جیل کی بات نہ کرو اگر پھانسی کے کاٹ تک بھی جانا پڑے تو یہ سنی مسلمان پھانسی کے پھندے کو چوم کر یہ نعرہ لگائے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
ਨਾਲ ਲੈ ਲਿਆਉਂਦੇ ਤਾਂ ਹੋਰ ਸਾਡੇ ਬੂਹੇ ਤੇ ਪੁਲਿਸ ਨੇ ਲੈਣ ਕੀ ਆਉਣਾ ਬਈ हमारा ताल्लुक है हाँ सीना तान के आख्या करो साडा ताल्लुक लब्बई कालियां दे नाल है बाबा जी मार जिंदाबाद जिंदाबाद मार दिया जी भी जाने कब्र ते भी कईयां लेखां ने ਇਹਦਾ ਫਲਾਣੇ ਨਾਲ ਤਾल्लुक ਹੈ ਯਾਰ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਦੇ ਨਾ ਕਹਿ ਨਾ ਬੰਦੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾਰ ਇਹਦਾ ਫਲਾਣੇ ਦੇ ਨਾਲ ਬੜਾ ਤਾल्लुक ਹੈ ਉਹ ਸ਼ੁਕਰ ਕਰਿਆ ਜੇ ਜਨਾਜ਼ਾ ਜਾਂਦਾ ਹੋਵੇ ਤੇ ਤਾਜਦਾਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਨਾਰਾ ਵੱਜਦਾ ਹੋਵੇ ਪਤਾ ਤਾਂ ਹੋਵੇ ਨਾ ਕਿਹਦੇ ਨਾਲ ਤਾल्लुक ਹੈ ਬਾਹਰੋਂ ਫੋਨ ਕਰਕੇ ਅੰਮਾ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਵੱਡੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਇੱਥੇ ਰਹਿ ਕੇ ਵੱਡੇ ਹੁੰਦੇ ਹਾਂਜੀ ਨਹੀਂ ਹੁੰਦੇ उससे बड़ा होना चाहिए जेड़ी पीछे छड़ के गया ना माशाअल्लाह अगले दिन आंदा आंदे मैं ए मनारे पाक सा मैं भरांगी मैं तेरे वड्डिया नहीं भरिया ਅਸੀਂ ਭਰਾਂਗੇ मैं कहे बाबे खत्म रिजवी दा ही कमाल है राज के बोलो सुभान अल्लाह या ਅਸੀਂ ਅੱਜ ਵੀ ਮਸ਼ਵਰਾ ਦਿੰਨੇ ਆ ਅੱਜ ਵੀ ਮਸ਼ਵਰਾ ਦਿੰਨੇ ਆ ग्राउंड भरनी है ना तुसी मनारे पाकिस्तान वाली या 2-3 गुना इस तो भी वड्डी होवे एक ने ग्राउंड की गल ही नहीं करते इस तो भी वड्डी को होवे जे ग्राउंड भरना चाहते हो ना कि मखलूक किवें होंदी है बुला के नहीं पैसे दे के नहीं मखलूक किवें होंदी है मैं कह लब्बई काले नु इजाजत दो कि मनारे पाकिस्तान दे मनार दे साए थल्ले ताजदार खत्मे नबूवत दी कॉन्फ्रेंस करन ते वेखिया जे पंडाल भरदा कि नहीं भरदा तब वो तो सही ना बेशुमार बेशुमार रिजवी तेरे जान सा बेशुमार बेशुमार काजी तेरे जान सा बेशुमार बेशुमार ताजदार खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद अजीजान गिरामी गजल तवज्जो फरमाया जे ओ अम्मा जड़ी मदीने वाली सफर कीता नवा नवा कलमा पढ़िया लोग ताने दिते जिवें सानू ते तुहानू ताने दिते जांदे ने केड़ी पार्टी नवी लैके आ गए जेड़ा वजूद ही कोई नहीं किवें आ गए मौलवियों दा कम सियासत नहीं तुसी मसीतां दे हुजरे दे अंदर अलिफ बा ता ता पढ़ा के ते अपने रोजी रोटी दा मामला है मैं कहना ना असी रोजी रोटी वास्ते दीन दा कम नहीं करदे असी ते यार दी तांग विच रहने आ यार राजी हो जाए साडी दुनिया भी संवर जाएगी साडी कब्र भी संवर जाएगी साडी दुनिया भी साडी आखिरत भी अम्मा जान चलियो शरीके ने ताने दिते नवा नवा दीन कबूल कीता है तेनू वेख लैने जदों मुसीबतां आ जाणगियां जदों आंडी गवांडी भी तेरा साथ छड़ जाणगे जदों अपने भी तेरा साथ छड़ जाणगे अम्मा ने सारियां गल्लां सुनियां मदीने दे ताजदार दा ख्याल कीता मदीने वाले सफर शुरू अपना नौजवान बच्चा भी लिया बच्चा भी ना लिया मदीने दी आबो हवा दी वजह तो बच्चा बीमार हो गया बुखार दी हालत आज हालत कोठे कल हो रे परसों हो रे खराब हुंदी अम्मा दा बच्चा भी साल कर गया पर्दा कर गया साहबा किराम रिदवानुल्लाह अलैहिम अजमाइन ने जिन्होंने पैगाम दे भेजा अम्मा जान दी बारगाह दे अंदर ऐ अम्मा जान तुम्हारा बच्चा भी साल कर गया है पर्दा कर गया है आका इनामदार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी खबर हो गई बच्चा भी साल कर गया है बच्चा भी साल कर गया है अम्मा ने वावेला नहीं कीता रोई नहीं तफे नहीं मारे गिरेबान चाक नहीं कीता अपने दिल दे अंदर ओह गल्लां शरीका दे ताने अम्मा दे ज़हन विच ने अम्मा दे ख्यालात ने मैं नवा नवा कलमा पढ़िया आख दे सर को मुसीबत आएगी ते पता फेर चलेगा अपने ते बेगाने दा किस नबी दा कलमा पढ़िया किस नबी दा कलमा पढ़िया मेरे ते वाकई मुसीबत आ गई मेरा नौजवान
آخری عمر اے ہوئی بچہ سہارا ہے اے ہوئی سہارا ہے اگر سہارا نہ ہوندہ انہ دا تانا کم نہ کردہ اپنے خیالات لے کے بچے دی خبر سنی مصطفیٰ دی بارگاہ نتیجے دے پہنچا کے مزہ آ جائے گا گھر کے بولے جو سبحان اللہ اسی بھی ایسے تاگ وچ بیٹھے آقا ساڑھے پلے دے کچھ نہیں ساڑھے عمال کچھ نہیں پتہ نہیں مالک نے قبول کرنے نے کہ نہیں کرنے توجہ رکھے اب جو اممہ چل دی مصطفیٰ دی بارگاہ جگا کے عرض کر دیے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے میرا نوجوان بچہ پردہ کر گیا ہے وصال کر گیا ہے وفات پا گیا ہے آپ نے فرمایا ہاں میں نو پتہ چلے آئے تیرا بچہ وصال کر گیا ہے آپ دی بارگاہ اندر عرض کر دیے لاجپالا جتھے بیائی گئی ہیں وہ بھی تیرے دشمن جڑا آن گوان شریک ہے وہ بھی تیرا دشمن او دے اگے بڑے تانے دندے سن سونیا جے خبر اونا تک پہنچ گئی تے شریکاں دے تانے تے جوندیاں نو مار چھڑ دینے سونیا میرا پتر جوان فوت ہو گیا ہے اے دا حال چاہیے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا قانون قدرت رب تعالیٰ دا قانون جڑا مر جائے زندہ نہیں ہوندا اماں دا عقیدہ بڑا ڈاڈا ہے پنجابی دے لفظاں دا ذرا جملیاں دا ترجمہ کرنا چاہنا ذرا توجہ فرمایا جے آقا انعام صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عرض کر دیا مدینے جو مرے ہے شریکہ بڑا ڈاڈا ہے سونے اینج میں واپس ہے آئے اینج واپس ہے میں کہا جڑا 1400 سال بعد دے آئے نا اڈیاں لے یہ شرک کر دیا میں نے کہا اممہ نو نہیں پتا رب کو لو منگنا ہے آئے چیزیں بولو سبحان اللہ پھر جو تھک گئے ہوتے پھر دعا کر دیئے سبحان اللہ سبحان میں چلو بہتا ٹائم لے ہی لیا پر تہاڈی سبحان اللہ سے پتہ لگنی چاہیے سنن بیٹھے جی پیر صاحب نے آگیا بھی مہار شریف والے بڑا ڈاڈا جا پروگرام کرتے ہیں لمبا چوڑا آج تو ساڈا سلامہ وہ بابا جی یہ بھی تزیت ہے شگر کا تحصیل لیبر سے بڑا پروگرام ہو رہا ہے ساڈا 19 جی میں کہا میں تو اتنے بھی جانا ہی یار اے نہیں جی اتنے بڑا لمبا ہوندا ہے تو میں لمبا ہوندا تا کار ہی چھڈیے تہاڈی سبحان اللہ نے دسنا کہ لمبا ہوندا ہے کہ نہیں ہوندا ہاتھ چک کے بولو سبحان اللہ ہائے قسم خدا اونچی بولو سبحان اللہ اینا شیراں نوں جناب لوگ آکھن کہ تہاڈا تعلق کدے نال ہے تے انہاں کی آکھنا ہے اینج نہیں بھی اینج ہلاؤ ہے مارو نعرہ بھیا گواہی ہو گئی بات ٹھیک ہے نہیں بڑا ساڈا تعلق ہے توجہ رکھیا جی اماں جی کی آندے اماں جی کی آندے نے سونیا نہ اوتھے مریا تے نہ راج مریا تہاڈے شہر چ تے ڈیرا تہاڈا یاد رکھیا جی ڈیرے والے کولوں کم لینا ہوے نا کم لینا ہوے او دے بڑیاں دی تعریف کرنی پیندی تے بچیاں دی تعریف کرنی پیندی بھلا ہوئے تیری خیر ہوئے 50 روپے دینے ہیں 100 لے کے جانا ہے پنجابی دی مثال ہے نا منگن والے میں کہ قربان جاواں مائی دے عقیدے تو
مائی دے عقیدے تو ایک میرے شیر مجاز دی طرف جانا چاہنا بابا جی دی بھی یاد ہو جائے گی ساری یاد ہوئے گی مجاز دی طرف جانا چاہنا ذرا اونچی بولے سبحان اللہ فرمایا دکھ نہیں سی ونڈے تے یاری کانو لئی سی جی دکھ نہیں سی ونڈے سنایا